550 سال پرانے محدث، اج دی گل نہیں کرنا، 550 سال پرانے محدث دا نام ہے امام قسطلانی علیہ رحمہ۔ کی نام ہے؟ امام قسطلانی۔ کتاب کا نام ہے مواہب اللدنیہ، جلد نمبر 1 صفحہ نمبر 147۔ آپ کی ارشاد فرماندے نے، فرمایا کہ تسی کی سمجھدے ہو کہ میلاد اج دی گل ہے، تسی اج دا میلاد سمجھ لیا؟ فرمایا نا نا، لا زال اہل الاسلام یحتفلون بشہر مولد النبی صلی اللہ علیہ وسلم۔ فرمایا کہ میلاد جڑا ہے، میلاد دی محفل دا انعقاد جڑا ہے، اے کدوں دا ہو رہا ہے؟ 550 سال پرانی گل کر رہے ہیں۔ فرمایا لا زال اہل الاسلام، اہل اسلام دا طریقہ کار ہے جدوں حضور دے میلاد والا مہینہ طلوع ہوندا ہے تے پھر او محفل میلاد دا انعقاد کرنا شروع کر دیندا۔ یحتفلون بشہر مولد النبی صلی اللہ علیہ وسلم، حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد تے خوشی کا اظہار کر دے۔ اگلی گل سنو، فرماندے نے وَيَعْمَلُونَ الْوَلَائِمَ، وَيَعْمَلُونَ الْوَلَائِمَ، ولائم ولیمے دی جمع ہے۔ فرمایا کہ صحابہ اکرام رضی اللہ تعالی عنہ، آپ کو بعد آن والے جتنے بھی افراد نے انہاں دا طریقہ کار کی سی، او حضور دا میلاد بھی مناندے تے نال خوبصورت لنگر دا انتظام بھی کر دے۔ وَيُظْهِرُونَ سُرُورًا، صرف میلاد نہیں مناندے بلکہ وَيُظْهِرُونَ سُرُورًا، خوشی دا اظہار بھی کر دے نے، انہاں دے دل مسکرا پیندے نے، انہاں دے چہرے مسکرا پیندے نے۔ وَيُظْهِرُونَ سُرُورًا، خوشی دا اظہار کر دے نے۔ اور اگلی گل بڑی خوبصورت عطا فرمائی، فرمایا فَمِمَّا جُرِّبَ مِنْ خَاسِهِ أَنَّهُ عَوَانٌ فِي ذَلِكَ الْعَامِ۔ فرمایا خدا دی عزت دی قسم ہے، جڑا بندہ سال بعد میلاد منا لے، میں نہیں گل کر رہا، امام قسطلانی علیہ رحمہ 550 سال پرانے محدث، کتاب کا نام مواہب اللدنیہ، جلد نمبر 1 صفحہ نمبر 147 تے لکھتے ہیں۔ آپ فرماندے نے کہ فَمِمَّا جُرِّبَ مِنْ خَاسِهِ أَنَّهُ عَوَانٌ فِي ذَلِكَ الْعَامِ، جڑا بندہ حضور دے میلاد دی محفل دا انعقاد کر لوے، فرمایا سارا سال پھر فساد نہیں کرتا۔ جڑا میلاد مناوے وہ فساد نہیں کر سکتا، میلادی کبھی بھی فسادی نہیں ہو سکتا۔ فرمایا جڑا بندہ حضور دا میلاد منائے گا، گھر اُتے اللہ دی رحمت دا نزول چھا جائے گا۔